الحمد لله نحمده ونستعينه ونستغفره ونؤمن به ونتوكل عليه ونعوذ بالله من شرور أنفسنا ومن سيئات أعمالنا من يهده الله فلا مضل له ومن يضلله فلا هادي له ونشهد أن لا إله إلا الله وحده لا شريك له ونشهد أن سيدنا ومولانا محمدا عبده ورسوله أما بعد فأعوذ بالله من الشيطان الرجيم بسم الله الرحمن الرحيم ألف لام ميم ذلك الكتاب لا ريب فيه قال رسول الله صلى الله عليه وسلم إن الله يرفع بهذا الكتاب أقواما ويضع به آخرين تاد الدنيا دبار ایمان ولی پستر گرن شیر نمانی نخد قرآن ولی دد قرآن دپار غاخ دپاک حضرت و شهید ایک منت دا ہمراہ راسان ولی دا صحاب پسو ونو دا گلشن تازو دا صحاب پسو ونو دا گلشن تازو اے بے حمد تان اچھدا مستان ولی محمد امین الارشب یاد مدین سردار لا قردین اقصو غلامان کے گزران ولی ان اللہ و ملائکتہ یصلون علی النبی یا ایوہ الذین آمنوا صلوا علیہ وسلموا تسلیما درود شریف ہوئے اللہ صلی علی محمد وعلی آل محمد کما صلیت علی ابراہیم وعلى آل إبراهيم إنك حميد مجيد قابل احترام علماء كرام ذي علاقين دير عزة من مسلمان مشران وكشران دار لهنا عظيم كتاب قرآن حكيم دا ختمونو پا سلسلہ کی دا وعظ مجلس دے
اہتمام کون کو جوڑ کر دے اللہ دے مبارک مجلس کے زمن دا شریک دن نصیب کر دے بڑے ثوابوں دے اللہ رب العزت من کو لترا کی زمانوں قرآن حکیم دا اللہ رب العزت خبر دی دا اللہ دا خبر فضیلت او عظمت و هم دا غمر پنور خبر بانے زیادتے سمرت دا اللہ عظمت و مخلوق بانے لا کم بچو چھ قرآن پاک ویلے دے اللہ رب العزت پہ بانے دے لنوی مہربانی کرے دا دا عزت والا کتاب ویل سر دا بخبر عزت والا جوش دا دید مورا پلابم اللہ سر عزت وی دا دے بچو بم دا اللہ رب العزت سر دیر وی عزت وی جناب رسول اللہ صلی اللہ علیہ وسلم ارشاد فرمائی کم بچی آ بچے چھے قرآن میں مور اپلار دوے اللہ پاک دا قیامت بورد یو خیستت آج پاس آئے او اب اتاج با دا سے چمکی کی دا سے رنا با کئی چھے دنور دا رنا نبا دا اغیر رنا زیادہ ہی او بیاد اللہ پیغمبر فرمائی دا خوی دا مور او پلاری زد تے خود دا چاچا قرآن پاک ویر دے کالک دے او کے جنے دا ما شن دے کا زوان دے کا زور دے اغیر جب اللہ رب العزت کم عزت ور قی ندہ حقیق خود اللہ رب غیر چاہتا علم نشتا آغا بڑیر زیادتی ہے زمان روز قرآن پاک یو آیت کریم حدیث پاک کے رہنے کہ چاہ دشپ ناظرہ بانے ہوئے لوز دیکھو اللہ پاک دا یو آیت سواب دا سن رکا دا نفلو دا سواب برابر او دا غیر زیادتی ہے اور چاچے بیا یو آیت کریمہ ترجمہ و تفسیر سر اندکو اغلب اللہ رب العزت دا یو آیت و بدلکی دا ذر رکات قبول شو نفل دا ثواب نزیاد ثواب ندا پدے بچو بان دا اللہ رحم دے دا غیب و والدین دا اللہ مہربانی دا بلکہ زبدہ اوند دی علاقے پا خلق باندہ دا اللہ لوئے مہربانی ہے علماء کرام دا مجلسون دے دا پارا جو رہی شہزاد دا سکول دا دینا عبرت و نصیحت واقلو اخبرو بچو باندن قرآن پاک ہو زمارو ز خبر او دوم نا زمان رفت علماء کرام را روان دی عجیب خبر کئی دا بغداد یو بادشاہ دا خبر دا دیر لوی عبرت دا دیر لوی نصیحت دا قرآن دا عظمت و فضیلت دا او دا قرآن پاک دا برکتون دا ندا دا بغداد بادشاہ خپل دربار کے ناس تو بادشاہ دا پمیز بانے یا پلیٹ کرو تو اور اگا پلیٹ کے دا بادامو چکے بے نو پدی دوران کے دا سیو مجنون ٹیپ سڑے رہا ہے
یو لیونٹار مند سڑی را دی او دا دی بادشاہ تا مخامخ دا سی ادری دا دا اگا وقت بادشاہان خدا سی او چی تو اتر سیدی نشی اگی تا برسائی آسان ہو ندا لیونی را دا دی بادشاہ تا مخامخ ادری دا او اواز والاور کو یا امیر المومنین ما هادا و امیر المومنین دادا تخت پاسا دے پلیٹ کستا مخت سپرات دی ایدہ سنی بادشاہ دا خیالو کو چدا خلی ونی غنت دی دے با سکو یہ را کو یہ خوراشا آسان کارو کا ندد بادامو یو چکے واغشتاو دے لے ولی تے واغو بغور دولوے ہاں دا واخنا پخپلا بانت لے کے واچو ہاں پتا بدر تو لے گی چے سدی ندے لے ولی دا بادامو دا چکے او خورے نو بادام خطا سو باندازل گولی خیستہ شی دے کنا دبادام چکے کے لئے ولی لئے مزا ورکرا او دا لئے ولی وئی چھ خدای جو چکے بلا موصول کرا شیخ و مزیدار دے دا لئے ولی دا بادشاہ نا چکے پس موصول ہے دا لئے ولی بادشاہ دا دا قرآن پاک آیتون اولان دے کئی دا قرآن آیتون اولان دے کئی لیونی بادشاہ توئی بادشاہ اللہ فرمائی ثانی اثنین اذہما فی الغار ترجمہ و مقصد دا دیچ بادشاہ جناب رسول اللہ علیہ السلام چمک مکرم اپنے خودا مدینی منور دروان سو ابو بکر صدیق رضی اللہ تعالیٰ عنہ ارسر دین دوارا غار سار تدن نشو غار سار کے دوارا ناس دی اللہ فرمائی ثانی اثنین اذہما فی الغار اگر دو کسانوں کے دویم زما پیغمبر محمد رسول اللہ علیہ السلام ثانی اسنے دے دو کسو کی دوے دلی ونی غرہ دے جی بادشاہ دوے مچکے مرا مچکے بادشاہ ورد دوے مچکے مروا چکے اس لی ونی بیا بادشاہ لاواز ورکئی اے بادشاہ لا فرمائی فعذرناہما بسالس فقالو انا الیکم مرسلون اللہ فرمائے مانتا کہ یہ خارتا دو کسان دا دعوت دا پاراو لے گل بیا بیغین آباد یو دریم قسم ورو لے گو دریو آنو دعوت ورکو من دا اللہ استادیو دا اللہ پیغمبر آنیو من تا سکر آغلیو دا اللہ دا توحید و دا اللہ دا حکم دا منن دعوت درکو بادشاہ تے دا سٹھے کے اوپو دا قرآن پاک کے دری پکے را گلے دی نو بادشاہ دری مچکے مورو گر ہو لی تو ایک یہ خوصہ ہی کرنا ہاں دا خدا سندو دے خوب در گلے دی زمان پا خیال دا ختمونو پر اگرام نے تا سب خام خام پا کی خوراک مرا کری گنا سچن بھئی او یا با پتا ما یه نو بس سوچ که با مماغ خوراک اخوالی خواکی نید لگویخ که بادشاہ دری مدانم ورگزار کا بیالی ونی بادشاہ تا
آواز ورکی اللہ فرمائے قرآن کے قال فخذ اربعۃ من الطیر اللہ فرمائے ابراہیم علیہ السلام مات سوال کو یا اللہ تبدا مڑی سرنگ راجوندی کے اللہ اور تیور یقین دینا دے وہ جی یقین میں دے خوخوارم دا چخکارا دا سیو منظر اگورم چیزا مڑی جوندی کی گی چیزی اگورم چیزا ما دسر پورا اتمینان داشت اللہ عطا فرمائے سلور مارغان ویسا زال سر او ساتا بیادا مارغان زبح کا بیاد نقیم جوڑا کا داقی مخبل کے گڑا وڑا کا بیادا سرور گنڈان کا سلور طرف نمانے کے دا بیارتا وازو کا ہر ما خبدر تجون دیرا مند وحی تب اخبلو بور چسی گرا جون دیتی لے والی تا بادشاہ سلو رمضان اور گزار کا اللہ ایمو باتا سا قرآن بھانے پیتا بگورا لے والی تا قرآن یادمو آپا قرآن کوئی دومو نزک بے دخپن مقصد دا پارا دا قرآن پاک تک تک آیت بادشاہ تا پیش کرو لیوانی بیاوئی اللہ فرمائی ویقولون خمسا اصحاب کاف نوجوانان دی یو خار کی دی دیر وقت دیر کو بیا اللہ جندی کرو بیا خلقو تپتو لگی دا خلقو پک اختلاف کو چاوی تا دھا دے دومر دے چاوی دومر دے یو ڈلے پک وی دا پیز کسان دی حقیزت بادشاہ تلے ونے ہوچے بادشاہ اب آیت میں در ترورا پیش کر چھے پینزم پکی راغل لے پینزم ادانم را گزار کام پینزم ادان ہے مو خوڑ دے جو بادام خو مزہ کئی ادھر ہے وہ مزہ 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 ورکولا و بس دماغ کی بیدہ قدرت شان دے آیتوں نے مراد لے لے لیوانے بادشاہ دوئی جی بادشاہ اللہ فرمائی خلق السماوات والارض فی ستت ایام مازمک و آسمان نپش بگو رضو کے پیدا کری دی بادشاہ و تشبگ مدانم ور غردولا بیاوت لیوانے آواز کئی خلق السماوات انتباقا اللہ فرمائے ما او آسمانونا یو دبل دپاس پیدا کردی بادشاہ و مدانم ور غردولا بیالی ونی ورکوئی بادشاہ اللہ فرمائی سمانیت ازواج سمانیت ازواج اللہ وی اتسرن میں حلال پیدا کردی دلی اخوخ خریدر تی جہدت تی غوا غویا حلال دی اوخ اوخ حلال گڑا گڑا حلال چیلے چیلے حلال دی وز بتا سوائے نمیخ پک ذکر نشتا اور مونگا فکر کرو نظامی خچدا دا دا غوا تابیر دا دے وجنا اصل غریم دا غوا دی و اصل پیم دا غوا دی دا دمیخ پی او دمیخ غوری دا غوا دا پی او دا غرو تابیر دیوانی کے بادشاہ تا آیت پیش کر چھے خدا ہوئی کہ ما دا اتسی دن حلال پیدا کری دی بادشاہ تا مدانا ورہ ورہ دو دیوانی بیا بادشاہ تا آواز ور گئی وکان فی المدینہ تے تسعۃ رہت یفسدون فی الارض ولا یصلحون اللہ فرمائی دے صالح علیہ السلام قوم کی نہ کسانو خسادو نہ بے کو نہ خیر کار نہ کو نہ شر کار بے کو بادشاہ نہ حمد آنم ورکلی ودیلا دیوانی بیا بادشاہ لاواز ورکی تلک عشرتن کاملہ اے بادشاہ
بادشاہ لا فرمائی تاج حج و عمر پیو سفر کے اکرل ندا با قربانی ہوگی دا شکر قربانی ہوگی او کذا قربانی طاقت نی نروجی بساتی دری روجی دے ام پاغا ایام دا حد کے اساتی او باقی او دی بیا اساتی نو تلک عشرت القامل دا نصر دے برابر شوی بادشاہ پیشو تلے ونے پورا پا قرآن پیدن نصم دانے مورور دولا لے ونے بیا آزور کئی جی اللہ فرمائی انی رأیت احد عشر کوکبا جنابی یوسف علیہ الصلات والسلام خوب قتلو پلار تے دا خوب حالوی بابا جی ما خوب قتل دی او ما پا خوب کی یول سطور قتل دی یول سطور می قتل دی دا یول سطور دور ہونو یعقوب علیہ الصلات والسلام دول اس بچی دول سب دیو اللہ فرمائے یوسف علیہ السلام خوب کا تجھے یول سطور دی بادشاہ نے ولی تو یو رسم ادا نم پر گزار کرا بیا لے ولی بادشاہ توئی ان عدت الشهور عند الله 12 شهرا علاوی دکال دولس میاشت دی لے ولی وی بادشاہ دولس ممرا گزار کا دولس میں ور گزار کا بیا ور توئی بادشاہ لیوانے بادشاہ تھی بادشاہ شد دانی برابر کھا برابر ایک لے جی شد دانی برابر کھا لیوانے بیا بادشاہ تھی ہوئی بادشاہ اللہ فرمائی دد آیت او دد جملے نرستو یغلبو مئتین دد شل کسان با و دو کسو کسان با نقال بکی گی بادشاہ وی جدا صدر بنا بچے دے اس نے چ صدا سے اے تو ذرا تو کہ بیا ور بادام ہم نشم پیدا کر دا پلے ٹٹو کر گزار کوئی والا خدا دے خوار نہ سلم وغیرہ دا پرے نہ ہو کہ پلے ٹٹول ور گزار کو بات لے ونی سر خود لو ہو بادشاہ کار خراب ہوئی ولی وے بادشاہ کو خدا میں نے قسم وی کدا پلے دے ٹول را کھڑے نہ وے دا قران دا سے ایت میں لرتا پیش کو کہ تب دا بادا خود چکو پیدا کور نا جدوی دور بادام بدکم لے پیدا کو ویلی ونیا دا بڑے کم آیت رہتا ویلو وی اللہ فرمائی دا یونس علیہ السلام و سلام بارکی وارسلناہو الہ مئت الف او یزیدون اللہ وی ما یونس علیہ السلام سلو ذرتا یاد دینم زیاد خلق تلی گلو نو بادشاہ دا اللہ پاک چھ فرمائی چھ دگئی نمی زیادو تلے گلے نو چھ دامالا سون دانے را کولی ما باتری بادشاہ دا سر پتے لگی چھ دوم رو نو چھ دا بیا نور را کولی ما باتر بیاوی چھ دا سر پتے لگی چھ دوم رو نو تا بدون بہدام کم دے پیدا کرے سلمان خبر مالے پیش ہوئی سب پیش ہوئی قرآن برکتی کتاب دے کنا دے دا بادشاہ نے دا بادام اٹھوڑے چکے قبضہ کرے کنا بادشاہ دا یہ ہم پرے نخل دے اللہ پا قرآن بارے کوئے کھا ناظرہ بارے ہوا ہے قرآن یاد کے ترجمہ و تفسیر سر ہوا ہے انشاءاللہ دا قرآن پاک برکات دنو محروم کی گئے نا دا پدق قد اخبر خبر ختموں ما تسو پہ انتظار ناس دی کنیتا نو خلق کیا دے میرے دا خلق غیر خوی زرم اقوالی چے لگیا ہوئی تو چونکہ انتا غمر گزرا تا انتظار کی غیتا ورنوانم وآخر دعوانا ان الحمدللہ رب العالمين